بلندی مقام عطا فرمایا۔ ملکہ زبیدہ ہارون الرشید دی بیوی، وقت دا بادشاہ ہارون الرشید، اس دی زوجہ ملکہ زبیدہ، جس ٹائم اس دا انتقال ہویا نا، انتقال تو بعد اس دے وصال تو بعد کسے نے خواب وچ ویکھیا، اس دے کسے رشتہ دار نے تے خواب دی حالت دے اندر سوال کیتا کہ اے بی بی زبیدہ دسا قبر دے اندر تیرے نال کیا بنے ہے؟ اس نے آکھیا ہک میری نیکی ہا، اس نیکی دی وجہ تو خالق کائنات نے مینوں جنت عطا فرما چھوڑی ہے۔ اس خواب والے بندے نے پوچھا کہ بی بی جی دساؤ تے صحیح نیکی کیا ہے؟ ملکہ زبیدہ نے نیکی دسائی، اگر توجہ ہے تے ذوق نال بولو سبحان اللہ۔ اللہ اکبر و کبیرہ، میرے محبوب علیہ السلام دے غلاموں غور فرماؤ۔ ملکہ زبیدہ نے خواب والے رشتہ دار نو فرمایا ہک نے کیا، جس نیکی دی وجہ تو خالق کائنات نے مینوں جنت عطا فرمائی ہے۔ اے بی بی ذرا دسو نا نیکی کیڑیا جس نیکی دی وجہ تو خالق کائنات نے جنت عطا فرمائی ہے؟ ملکہ زبیدہ نے آکھیا نیکی اے ہا دنیا دے وچ ایک مرتبہ میں اپنیاں سہیلیاں دے نال موجود ہوں، اپنیاں نوکرانیاں دے نال موجود ہوں، گفتگو کر رہی ہیں، آپس دے اندر گپ شپ ہو رہی ہیں۔ اللہ اکبر و کبیرہ، ملکہ زبیدہ نے آکھیا جس ٹائم اسا آپس دے اندر گفتگو کر رہی ہیں سے اچانک مسجد وچوں اذان دی آواز آئی۔ جس ٹائم میں اذان سنی نا، میں اپنی سہیلیاں نو آکھیا چپ کرو، پہلے ادب دے نال اذان سنو، باقی معاملات بعد وچ۔ فرمایا دنیا دے اندر ادب دے نال، احترام دے نال، محبت دے نال، شوق دے نال میں اذان جو سنیا، میں جس ٹائم مر کے قبر وچ آئیاں، رب العالمین نے فرمایا اے ملکہ زبیدہ دنیا دے وچ تو ساڑے نانو اذان نو ادب دے نال سن دیا ہے، اج اس سے وجہ تو اسا تینو جنت عطا فرما چھوڑیے۔ دنیا دے وچ تے اذان ادب احترام دے نال سنی ہا، محبت دے نال سنی ہا، اسے ادب احترام اور محبت دی وجہ تو اسا تینو جنت عطا فرما چھوڑیے۔ اگر کوئی ادب دے نال اذان سنے، احترام دے نال اذان سنے، تو خالق کائنات اس نو انعام عطا کر دے۔ تے جڑا سردیاں دے ٹھنڈے موسم وچ اذان دے وے، کیا خیال ہے خالق کائنات نے اس نو کس قدر زیادہ انعام عطا فرماونے۔ بہرحال میرے محبوب علیہ السلام نے فرمایا کہ میں او خیمہ نما محل لٹھے کہ میں جبرائیل علیہ السلام کو سوال کیتا کہ جبرائیل اے جنتی محل کہندن جڑے شب معراج میں نو دکھائے گئے۔ جبرائیل نے آکھیا یا رسول اللہ